ریکارڈ کردے پئے آں تے ٹھنڈ بہت زیادہ شدید ہوئی پئی ہے، کڑاکے کڈھے پئے ٹھنڈ آلے نے۔ لیکن حکومت پنجاب اور پاکستان دی فوج اور رینجرز جیہڑے نے، انہاں نے جیہڑے عام پبلک ہے، عوام واسطے، عوام الناس واسطے بہت بہترین سہولیات جیہڑیاں نے اوہ ایتھے واہگہ بارڈر دے اتے موجود نے۔ اگر تسی دیکھ سکو تے ایہہ مسجد ہے، جو کہ پریئر ایریا ہے، جیہڑے لوکی ایتھے آن گے اوہ نماز وی ادا کر سکدے، اور نال ہی بالکل اک پاکستان کیفے دے نام توں فوڈ کورٹ ایریا بنایا گیا ہے کہ جیہڑی پبلک ہے، اوہ جیہڑی عوام ہے، ایتھے آوے اور اپنا اگر کسے نوں بھکھ شکھ لگی ہے تے ایتھے انہاں دے ٹکر شکر دا وی بندوبست ہیگا ہے۔ اور تہانوں اندر دا منظرنامہ وی وکھانا ہے کہ کیہڑے کیہڑے کیفیز بنے ہوئے نے، کداں دا کھانا اوتھے موجود ہے، جیہڑے کہ پاکستانی ایتھے آ کے کھا سکدے آ۔ ایس ٹائم جس جگہ تے میں موجود ہاں، ایتھے واہگہ سٹیشن، یعنی واہگہ سٹیشن دے نام توں اک جگہ مختص کیتی گئی ہے، جیہڑی کہ اپنی آؤن والی نسل نوں، جیہڑے بچے نے، انہاں نوں ایہہ چیز باور کرا سکے کہ جیہڑی ایہہ پاکستان جتھے اج بڑا آزادی نال ساہ لیا جا رہیا ہے، جیا جا رہیا ہے، زندگی گزاری جا رہی ہے، ایہدے پچھے بہت ساری قربانی ہے جیہڑی دتی گئی ہے۔ اور اس چیز دی عکاسی کردی ہے ایہہ چیز۔ اور اک سٹیشن بنایا گیا، ریلوے سٹیشن، اور اک ٹرین بنائی گئی ہے جتھے لوکی چڑھدے پئے نے، کچھ ڈگدے پئے نے، کچھ بیٹھے نے۔ اوہ منظرنامہ وکھاؤن دی کوشش کیتی ہے جدوں ونڈ دے ویلے پاکستان تے ہندوستان جدوں الگ ہو رہیا سی اور اوتھے دے رہن والے لوک جیہڑے نے پاکستان شفٹ ہو رہے سی اور ایتھے دے جیہڑے لوک نے اوہ انڈیا موو کردے پئے سی۔ اسی چیز دی ایہہ عکاسی کردا ہے۔ ایہہ تہانوں وی وکھانے آں کہ ایہہ کس طرح واہگہ سٹیشن جیہڑا نا اوہ تعمیر کیتا گیا تاکہ اپنی آؤن والی نسل نوں ایہہ چیز وکھائی جاوے کہ آزادی خون دے کے ملدی ہے، ایویں مفت چ نہیں ملدی ہیگی۔ سو واہگہ سٹیشن دے سامنے بالکل کھڑے ہو کے اگر تسی دیکھ سکو تے قائد اعظم محمد علی جناح، سب توں پہلے انہاں دا مجسمہ آندا ہے۔ اس توں آپاں اگے ٹردے ہاں۔ قائد اعظم محمد علی جناح توں بعد علامہ اقبال دا مجسمہ، ڈاکٹر علامہ اقبال دا۔ اس توں علاوہ فیر سر سید احمد خان دا مجسمہ بنایا گیا ایتھے، اور حفیظ جالندھری، انہاں دا مجسمہ بنایا گیا ایتھے، اور اس توں علاوہ فیر چوہدری رحمت علی دا مجسمہ لایا گیا سب توں پہلے۔ ٹھیک ہے، ہن آپاں چلدے ہاں واہگہ سٹیشن دے اندر۔ میرے خیال تے جداں ہی میں پیر پاؤنا ہے، مینوں لگنا کہ جیہڑی اوہ آزادی ویلے، جیہڑے ونڈ دے ویلے جیہڑے جذبات سی نا، اوہ جاگ جانے آ اور تہاڈے وی جاگن گے ویکھن آلیو۔ اچھا، ایہہ ٹرین دی پٹڑی بنائی گئی ہے اور اک ٹرین جیہڑا نا ایہدے اتے کھڑی ہے اور لوک بالکل آزادی دے ٹائم جیہڑی عکاسی ہے اوہ کردے ہے۔ شاعر مشرق ڈاکٹر علامہ محمد اقبال نے جو خواب دیکھیا اور بابائے قوم قائد اعظم محمد علی جناح نے اس قوم نوں اک پاکستان دتا، اور ایہہ اوہ قوم ہے جیہڑی ونڈ ویلے ٹریناں چ سوار ہو رہی سی۔ اگر کیمرہ مین میرا دکھائے کہ کس طرح ہتھ ملدے نے، اک دوجے نوں اتے کھچن دی کوشش کیتی جا رہی ہے۔ کچھ لوک اس ٹرین چ سوار ہو سکے، کچھ نہیں سوار ہو سکے۔ کئیاں نے جان دیاں قربانیاں دتیاں، کئیاں نے اپنی جان و مال توں جیہڑا نا ہتھ دھویا۔ کسے نے کچھ لبھیا تے کسے نوں نہیں لبھیا، لیکن انہاں نے جو کچھ وی کھویا، لیکن اج پاکستان نوں، یعنی سانوں عوام نوں اک آزاد وطن دے کے گئے۔ اور ایہدی اک بھرپور جیہڑے نا اوہ عکاسی کردی ہے ایہہ چیز کہ کس طرح اس ویلے دے لوک جیہڑے نے اوہ اپنا سامان، یعنی گنڈھلیاں بنھیاں ہوئیاں، صندوق رکھے ہوئے نے، جنا سامان اوہ اپنے نال لے جان سکے، اونا رکھیا اور اوہ سوار ہو گئے پاکستان ول نوں اور پاکستان دی سرزمین دے اتے آباد ہو گئے۔ آزادی ویلے اس ٹرین تے تاں اسی خیر سوار نہیں ہو سکے، لیکن حکومت پنجاب ولوں جیہڑی ایہہ ٹرین بنائی گئی ہے آزادی دی، یعنی واہگہ سٹیشن اور اسیں آزاد ہاں، میں چاہواں گی کہ میں اس لمحے نوں زندہ کراں اور اسیں وی اس ٹرین تے سوار ہوئیے کہ فیل چیک کردے ہاں کہ کس طرح دے جذبات آندے آ۔ لو جی، اسیں وی ہن جا رہے ہاں آزادی دی ٹرین دے وچ۔ اور دیکھن آلیو، میں تہانوں کہنا چاہواں گی، جنے لوک میرے نال سوار ہونا چاہن، ایہہ واہگہ سٹیشن تے آؤ، ہتھ پھڑو اور آزادی دی ٹرین پھڑیے تے نکلیے۔ اچھا، ایہہ دیکھو ویسے، ایہہ جیہڑا شخص بنایا ہے، ایہدا کھسا، ایہدا لاچا، کرتا، اتے پگ، نال آہ صندوقڑی تے نال آہ گنڈھلی۔ پتہ نہیں کنا امپورٹنٹ سامان ہوئے گا جیہڑا ایہہ نال لے کے جا رہیا اے۔ بالکل اوسے طرز دی اک جیہڑا نا اوہ عکاسی کیتی گئی اے کہ کس طرح لوک بھج نس کردے ہوئے اک آزاد ملک ول جیہڑا نا اوہ رواں دواں سی ایہہ ٹرین۔ اس ٹرین دے وچ بہت سارے لوکاں نے اپنیاں جان دیاں قربانیاں وی دتیاں نیں۔ ایہناں وچوں بہت سارے ایسے ایسے لوک سی جنہاں نے اپنے خون دے قطرے بہا کے آپاں نوں ایہہ آزادی جیہڑی اے اوہ بخشی اے۔ اور اس واہگہ سٹیشن دے اتے آ کے بالکل اوسے طرح دے جذبات جیہڑے نیں اوہ جاگدے نیں۔ میں ایتھے چیز دوبارہ کوٹ کرنا چاہواں گی کہ حکومت پنجاب نے نو ڈاؤٹ بہترین جیہڑا نا اوہ واہگہ بارڈر نوں اپ گریڈ کیتا اے اور جیہڑی اپ گریڈیشن اے اوہدے واسطے ہی اسی ایتھے آئے سی کہ تاکہ تہانوں دکھا سکیے، دیکھن والیاں نوں، کہ واہگہ بارڈر دے اتے اک نواں ارینا جیہڑا نا اوہ قائم کر دتا گیا اے اور جیہڑی تعمیرات نیں اوہ مکمل طور تے ہو چکیاں نیں اور عوام الناس واسطے اوہنوں کھول دتا گیا اے۔ جسے طرح تسی انٹر ہووو گے واہگہ گیٹ دے اندر تے تہانوں ایہہ واہگہ سٹیشن نظر آئے گا، جو کہ آزادی دی جیہڑا نا اوہ عکاسی کردا اے، قربانی دی عکاسی کردا اے، جذبات دی عکاسی کردا اے اور روح نوں گرما دیندا اے، روح نوں تازہ کر دیندا اے۔ جدوں فیملیز جیہڑے نا اوہ ایتھے آندیاں نیں اپنے بچیاں دے نال، تے ڈیفینیٹلی اوہ اس واہگہ سٹیشن دے بارے چ، ایہناں لوکاں دیاں داستاناں دے بارے چ ڈیفینیٹلی اپنے بچیاں نوں دسدیاں ہون گیاں کہ بچیو، قربانی جیہڑی اے نا اوہ ایداں حاصل کیتی جاندی اے۔ مزید اگے حکومت ولوں جیہڑا نا اوہ مزید کداں دے اقدامات کیتے گئے نیں، اوہ تہانوں پروگرام دے اگلے حصے وچ ہی دکھاؤندے آں۔ نا امرتسر دے بالکل نیڑے نیڑے آں تے دیکھن والے جیہڑے اودھرلے پاسے بیٹھے ہوئے آ، ذرا دھیان کریو کیونکہ ہن آ رہی تہاڈی واری۔ اچھا، حکومت پنجاب ولوں اور ایہدے نال نال جیہڑا نا اوہ پاک فوج ولوں سامان حرب دا جیہڑا نا اوہدی نمائش وی کیتی گئی اے تاکہ دشمن نوں اسی ایہہ چیز وکھا سکیے کہ پاکستان جیہڑا نا اوہ بالکل اپنے دفاع واسطے ہمہ وقت تیار اے۔ اور کس کس چیز دی ایتھے نمائش کیتی گئی اے، تہانوں پروگرام دے اگلے حصے دے وچ ایہی چیز دکھاواں گے۔ ایس ویلے واہگہ بارڈر دے اتے میں جس جگہ تے موجود ہاں، ایتھے سامان حرب جیہڑا نا اوہ عکاسی کیتی گئی اے اور میرے پچھے 40 ایم ایم ایئر کرافٹ جیہڑے نیں گنز، اوہ نصب کیتیاں گئیاں نیں، جیہڑا کہ اپنے دفاع واسطے پاکستان جیہڑا نا اوہ استعمال کردا اے اور دشمن نوں ایہہ چیز دکھائی جاندی اے کہ پاکستان دفاعی لحاظ نال کنا مضبوط اے۔ اور ایسے چیز واسطے اس سامان حرب دی جیہڑی اے نا نمائش کیتی گئی اے تاکہ جیہڑیاں آؤن والی فیملیز نیں اوہ ایتھے آن اور دیکھن کہ پاکستان کنی تیاری جیہڑا نا اوہ ہمیشہ رہندا اے۔ اور اگے جیہڑے نیں اوہ ٹینکس وی رکھے گئے نیں اور ایہدے نال نال ہیلی کاپٹر وی اک کھڑا اے، تہانوں اوہ وی دکھاؤندے آں، لیکن اوتھے چل کے۔ اچھا، ایس ویلے میں جس جیہڑا نا اوہ توپ دے اگے کھڑی آں، ایہہ ہیگی اے جناب 25 پاؤنڈر گن جیہڑی اے، ایہہ 1930 دی دہائی دے وسط وچ نا تیار کیتی گئی اور دوسری جنگ عظیم دے دوران جیہڑا نا برطانوی افواج واسطے اک اہم اثاثہ بن گئی۔ ایہہ وی اک جیہڑا نا اوہ دفاعی سامان حرب جیہڑا ہیگا اے نا، اوہدی عکاسی کردی اے ایہہ چیز اور بڑا خوبصورت اک نظارہ اور منظرنامہ لگدا اے جدوں تسی انٹر ہونے آ واہگہ بارڈر دے اندر ہی، گیٹ دے اندر انٹر ہونے آ تے اک پاسے جس طرح واہگہ سٹیشن جیہڑا نا بنایا گیا اے، جیہڑا کہ آزادی دے ٹائم دی عکاسی کردا اے، اس توں بعد فیر جیہڑا نا اوہ دفاعی جیہڑا ہیگا نا، جیہڑا ایہہ پورشن اے، یعنی سامان حرب دا جیہڑا حصہ اے، ایتھے ٹینکس نصب کیتے گئے نیں، مختلف گنز نصب کیتیاں گئیاں نیں۔ اگے اس پاسے اک ٹینک نصب کیتا گیا، اک ہیلی کاپٹر نصب کیتا گیا اور ایہدے نال جیویں جیویں تسی گیٹ دے کولے جانے آ، سب توں بہترین اور جیہڑی مزیدار چیز اے، جیہڑی اکھاں نوں بہت چنگی لگدی اے، اوہ میں تہانوں اگلے سیگمنٹ چ وکھانی آں کہ پاکستان دا اوہ پرچم جیہدے بارے چ ایہہ آکھیا جاندا اے کہ اس پرچم کے سائے تلے ہم ایک ہیں، کیونکہ اوہ پرچم ایڈا وڈا اے۔ تہانوں اگلی ہن جیہڑی چیز دکھاؤن لگے آں، اوہ اسی بارے چ ہوئے گی۔ سو ناظرین، میرے سجے کھبے جیہڑا نا اوہ ایس پی M7 گن موجود نیں، جنہاں دے درمیان میں کھڑی ہاں۔ اور میرے خیال چ میں اک چیز ایہہ دوبارہ کوٹ کر دیواں کہ